الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يخشى الله من عباده العلماء قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وعميرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما گونج پہ جانی چاہیے اللہم صلی علی سیدنا و مولانا محمد معدن الجود والکرم وآلہ وبارک وسلم الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا حبيب الله بلغ العلا بكماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله حسنت جميع خصاله پڑھیے صلو علیہ وآلہ صلو علیہ وآلہ اور جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ کشف الدجى بجمالہ حسنت جميع خصاله پڑھیے صلو علیہ اللہ تبارک و تعالیٰ دی حمد و ثنا حضور نبی کریم شافعی و منشور احمد مجتبی جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے فیضان نظر اور آپ دی بارگاہ دے اندر ہدیہ درود و سلام ہدیہ نات پیش کرنے تو بعد حاضرین محترم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ حاضرین محترم شعبان المعظم دا پہلا جمعۃ المبارک اور شعبان المعظم دی آمد سب احباب نے مبارک ہوئے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دعا فرمایا کرتے سن اللہم بارک لنا فی رجب وبلغنا شعبان و رمضان اللہم بارک لنا رجب و شعبان وبلغنا رمضان۔ حضور دعا فرمایا کرتے سن الہ العالمین سانو رجب اور شعبان دے اندر برکتاں عطا فرما اور اس دے نال ہی سانو رمضان المبارک تک پہنچا۔ اللہ تبارک و تعالیٰ ساری زندگی ایک دفعہ اور رمضان المبارک دی
آمد ہو رہی ہے. مالک کریم عافیت دا معاملہ فرما کے سانو رمضان مبارک دی نیک ساعتاں نصیب فرمائے. حاضرین محترم، حضور نے فرمایا شعبان شہری و رمضان شہر اللہ. شعبان میرا مہینہ ہے اور رمضان اللہ دا مہینہ ہے. صحابی کہندے نے اسی کملی والے نو کدی بھی کسرت دے نال کسے مہینے دے اندر اتنے روزے رکھدے ہوئے نہیں ویکھیا جنہ شعبان دے اندر حضور روزے رکھدے سن. اور شعبان دے آخری دنہ دے اندر حضور روزہ نہیں رکھدے سن، پھر رمضان مبارک دے روزے شروع ہو جاندے سن. حاضرین محترم، یہ بڑیاں برکتاں اور سعادتاں والا مہینہ ہے. 30 رجب نو یا مختلف اقوال نے امام جہاں، مقتدائے خلق، زینت فقہا، باعث شان علماء حضرت ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ، سارے بولو رضی اللہ تعالی عنہ. انہا تاریخ دے اندر آپ دا وصال، آپ دی شہادت ہے. آج دی جمعۃ المبارک دے اندر آپ دی سیرت، آپ دے علم اور آپ دے کردار تے کچھ گوش گزار کرنا چاہاں گا. مالک کریم دی بارگاہ دے اندر دعا گو ہاں اللہ کریم بندہ گناہگار دی زبان تے حق جاری فرمائے اور سانو سارے نو سن کے امام صاحب دی تعلیمات تے صحیح طور تے عمل دی توفیق عطا فرمائے. یاد رکھیے گا اللہ تبارک و تعالی نے ارشاد فرمایا انما یخشى اللہ من عبادہ العلماء، کہ علماء ہی تو ہیں جو اللہ سے ڈرنے والے ہیں. علماء ہی تے نے جڑے اللہ تو ڈرن والے نے. علماء دا بڑا مقام ہے، اللہ نے قرآن دے اندر بھی بیان فرمایا اور کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے احادیث دی صورت دے اندر بھی علماء دے مقام نو بیان فرمایا. علم اور علماء انہاں دے مقام تو ایک چھوٹی جی گل شروع کرن لگیا ماں. پتہ چلدا ہے اے احباب جڑے دو سباب ساڈے نمازی فجر دی نماز تے درس سندے نے، انہاں نوں پتہ ہے کہ آدم علیہ الصلوۃ والسلام دا ذکر ہویا ہے. اللہ تبارک و تعالی نے آدم علیہ الصلوۃ والسلام نو جدوں بنانا چاہیا، فرشتہ نے اعتراض کیتا، کہنے لگے مالک کیوں بنان لگے ہیں؟ اللہ نے فرمایا فرشتیوں اپنا خلیفہ تے نائب بنان لگے ہاں. انہوں نے کہا مالک اسی جو ہے تیری عبادت کرن واسطے، اسی جو ہیں تیری تسبیحات تیرا ذکر کرن واسطے. یہ جنوں تو بنان لگے یہ تو مراد آدم علیہ الصلوۃ والسلام نہیں سن، بلکہ آپ دی پشت دے وچوں جڑی آپ دی اولاد نکلنی سی انہاں دے وچ بعض کفار، بعض ظالم اور فاسق لوگ بھی ہونے نے. تے فرشتیاں دا مقصود او سی کہ مالک کریم جنہاں نوں تو بنان لگے انہاں نے زمین تے جا کے فساد کرنا ہے، خون ریزیاں کرنیاں نے. مولا کیوں بنان لگے ہیں؟ اللہ نے فرمایا قال انی اعلم ما لا تعلمون، فرشتیوں جو میں جاندا ہوں تسی اونچی بولو تسی نہیں جان دے. جدوں آدم علیہ الصلوۃ والسلام دی تخلیق ہو گئی، اللہ تبارک و تعالی نے آدم علیہ الصلوۃ والسلام نو کائنات دی ہر چیز دا نام دا علم عطا فرمایا. پھر فرشتیاں نو کیا کہ سجدہ کرو. اچھا آدم علیہ الصلوۃ والسلام نو جدوں بنا لیا نا، اللہ نے فرشتیاں کو پوچھا کہ اینا چیزاں دے ذرا نام دسو. تے فرشتے خاموش ہو گئے کیونکہ فرشتیاں کو علم نہیں سی. اللہ نے آدم علیہ الصلوۃ والسلام نو حکم فرمایا کہ آدم تو دس. آدم علیہ الصلوۃ والسلام نے دسنا شروع کر دیتا. اللہ تبارک و تعالی نے قرآن کے اندر ارشاد فرمایا وعلم آدم الاسماء كلها. آدم علیہ السلام نے جدو اللہ تبارک و تعالی نے فرمایا آدم کہ انہاں چیزاں دے نام دسو، آدم علیہ السلام نے نام دسنے شروع کر دیتے. فرشتیاں نو او نام نہیں آئے. پتہ چلے آدم علیہ السلام نو فرشتیاں تے جڑی فضیلت دیتی گئی او علم دی فضیلت سی، او علم دی فضیلت سی، کیونکہ آدم علیہ السلام نو ہر چیز دا علم عطا کر دیتا گیا. فرشتیاں کو او علم نہیں سی. اس دن فرشتیاں نو پتہ چلیا کہ تسبیحاں پڑھن والے زیادہ افضل نہیں بلکہ علم والے زیادہ فضیلت رکھن والے.
بلکہ جڑے علم رکھتے نے انہاں دی زیادہ فضیلت ہے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، قیامت دا دن ہوئے گا، پل صراط تو جدوں لوگ گزرن لگن گے، ادھروں عابدین بھی آ جان گے، زاہدین بھی آ جان گے، ادھروں علماء بھی آ جان گے۔ اللہ تبارک و تعالی فرمائے گا لو بھی گزرنا شروع کرو، عابدین گزرتے جان گے، زاہدین بھی گزرتے جان گے۔ جدو علماء دی باری آئے گی، علماء گزرن لگن گے، اللہ فرمائے گا عالمو تسی نہیں گزرنا، تر جان گے کہن گے ربا کی گل اسی علم دی وجہ تو پھس گئے ہاں، سانو اجازت کیوں نہیں ملی؟ عابدین گزردے پینے، صالحین گزردے پینے، زاہدین گزردے پینے، مگر عالمین عالم رک گئے نے۔ اللہ فرمائے گا میرے علماء پریشان نہ ہو، تانوں اس لیے کھڑا کیتا ہے کہ جڑے جڑے گزرن واسطے آن گے، جنہاں نو تسی جان دے ہو انہاں دی شفاعت کیتی جاؤ، میں پل صراط تو گزاری جاواں۔ ہائے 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 ہائے، تسی انہاں دی شفاعت کیتی جاؤ، میں انہاں نو پل صراط۔ اے علماء دا مقام ہے، قیامت دا دن ہوئے گا، اللہ اذن عطا فرمائے گا، حافظ قرآن 7 نسلاں بخشوا کے جائے گا۔ ہائے ہائے ہائے، لیکن علماء واسطے فرمائے گا جنوں تسی چاندے ہو، جنوں تسی چاندے ہو انہاں نو کڈ کے لے جاؤ۔ ہائے ہائے ہائے، اے علماء دا مقام ہے۔ کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا العلماء ورث الانبیاء، یہ جڑے علماء نے یہ نبیاں دے علم دے وارث نے۔ کوئی تیری میری جداد دی اولاد وارث بنے، کوئی زمیناں دا وارث بندا ہے، کوئی گڈیاں دا وارث بندا ہے، کوئی دولت دا وارث بندا ہے، لیکن قربان جائیے علماء تو اور صدقے جاواں جڑے ممبر رسول تے بیٹھن والے نے، لوگاں نو دنیا داری لبدی ہے، انہاں نو کملی والے دا ممبر لبدا ہے۔ ہر ایک نو حق کے ناز کرن دا، اور ہر بندہ ناز کر بھی سکدا ہے، جنوں اللہ نے جو عہدہ تے مقام عطا فرمایا اودے تو ناز کر سکدا ہے، انہوں اللہ پاک نے حق عطا فرمایا ہے۔ لیکن علماء دی بارگاہ دے اندر گزارش کراں گا تانوں ناز کرن دا حق سارے تو بہت اللہ نے عطا فرمایا ہے، کیونکہ لوگ دنیا داری دے وارث بندے نے، تسی وارث بنے ہو تے نبی دے علم دے وارث بنے ہو، تسی وارث بنے ہو تے کملی والے دے ممبر دے وارث بنے ہو۔ سبحان اللہ۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اور سنیے گا فقط اے ہی فضیلت اور مقام نہیں، قیامت دا دن ہوئے گا نا، اعلان کیتا جائے گا کہاں ہیں علماء، اور پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام دا فرمان یہ تو علاوہ 2 اعلان ہور بھی کیتے جان گے، جان دے ہو کیڑے؟ عین الائمہ، او مسجداں دے جڑے علماء نے، مسجداں دے امام نے، او کتھے نے؟ اے دنیا دے اندر نا یقین کرو جنی تکلیف اور جن دکھاں دا سامنا مولویاں نو کرنا پیندا کسی اور نو نہیں کرنا پیندا، ایویں گل ہے کہ نہیں؟ اسی طرح ہی نا بیچارے پریشان ہوندے نے کہ یار اگر ایتھے میں کسی دے نال اونچی آواز دے نال بھی گل کیتی تے چھٹی کرا دین گے، تو کوئی اور بھی ذریعہ معاش نہیں، تو میں کہنا وا کہ علماء دا ذریعہ معاش اپنا ہونا چاہیے، تاکہ کوئی بدبخت دنیا دا کوئی اٹھ کے گل کرے نا مولویاں نو تے کہن لو جی اسی تے حق ہی بیان کرنا ہے، تسی ساڈا سلام قبول کرو، اسی تہاڈا کردے ہیں، اسی تے ایتھے بھی حق بیان کرنا ہے، نبی دے ممبر تے بیٹھ کے تے اگلی جگہ تے جا کے بھی حق بیان کرنا ہے۔ میں کہنا کہ علماء نو چاہیے کہ اپنا ذریعہ معاش بھی نال بنا کے رکھن، تاکہ کل نو اس چیز دی پریشانی بھی نہ اٹھانی پوے۔ لیکن گل یہ کہ تھوڑا جا معیار ساڈے مولویاں نے بھی خراب کر دیتا۔ دیکھو نا جی مردے نوان دا کم مولویاں دا تے نہیں، بولو مردے نوان دا کم علماء دا نہیں، لیکن ساڑھے مولوی دولت دی خاطر تھوڑے جے پیسے دی خاطر کے ختم تے 4 پیسے آ جان کے سوٹ مل جائے گا دوڑ پیندے نے۔ اے دیکھو نا مساجد دے اندر آ کے جڑی بکواسات مولویاں تو لوگ کردے نے، میں کہنا جھلیا تیری اوقات تے اے وے کہ تیرا گھاں پتر پیدا ہوئے تو دے کن چ اذان نہیں پڑھ سکدا، بدبختہ تیری اوقات اے وے تیرا باپ تیری ماں فوت ہو جائے تو دا جنازہ نہیں پڑھا سکدا، بدبختہ تیری اوقات اے وے کہ تو اپنا نکاح نہیں پڑھا سکدا، تو کسے دا بھی نکاح نہیں پڑھا سکدا، تینو نماز دی تعلیم کوئی نہیں دے سکدا سوائے مولوی تو۔ حاضرین محترم ذرا اے سوچن والیاں گلاں نے،
جے اگر ساڈے کول اتنی طاقت اتنا علم نہیں تے پھر اسی اس بندے نال جرا اور بحث کر دیں اور انہوں گلاں سنانے جنہوں اللہ تبارک و تعالیٰ نے مقام عطا فرمایا، جنہوں اللہ اور اس کے رسول نے اپنا منبر عطا فرمایا۔ حاضرین محترم، علماء دا بھی ایک معیار ہے، اے دنیا تے رہ کے جڑے مولوی حضرات دکھ تکلیف برداشت کردے نے، لوگاں دیاں گلاں برداشت کردے نے، قیامت دا دن ہوئے گا، اعلان ہوئے گا عین الائمہ، کتھے نے امام مساجد، اور دوسرا اعلان ہوئے گا عین المؤذنون، کتھے نے اذان دین والے، ہائے ہائے ہائے، کتھے نے اذان دین والے۔ یاد رکھیے امام مسجد دا تو مقام تھوڑا جا بلند ہے، اے مؤذن دے مقام دے بارے سنو۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا اذان دین والا ہے قبر دے اندر او دے جسم نو کوئی بھی کیڑا ہاتھ نہیں لا سکدا، یہ تے قبر دے اندر مقام لبے گا، تے جڑا آخرت وچ لبنا ہے کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام دی سواری دے اگے گے بلال حبشی ہون گے اور مہارا پکڑ کے جنت دی طرف لے کے جان گے، اور قیامت والے دن مؤذنہ دیاں گردناں سارے تو اونچیاں ہون گیا۔ اے مؤذنین دا مقام ہے، اے ائمہ مساجد دا مقام ہے، اے علماء دا مقام ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ شفاعت دا حق دیتا جائے گا، جنوں چاندے ہو لے جاؤ جنت دے اندر۔ حاضرین محترم، جس ہستی نو سرمایہ کلام میں بنایا نا، پاکستان بلکہ پوری دنیا دے اندر 80% لوگ اے ہو جانے جڑے امام صاحب دی فقہ تے عمل کرن والے نے، امام صاحب دی تعلیمات تے عمل کرن والے نے۔ یہ جلے ایویں گلاں کردے نے تے کیتی جان، سانو تے پتہ ہے نا امام صاحب دا مقام کی ہے، سانو تے پتہ ہے نا داتا علی حجویری گنج بخش رحمت اللہ تعالی علیہ جنہ دی غلامی دے وچ آ کے فخر کردے نے، اور امام مجدد پاک جنہ دی فقہ تے عمل کرن والے نے، سانو ہور کی چاہیے۔ حاضرین محترم، او امام صاحب، اور چھوٹی جی گل ہور بھی سماعت کیجئے گا، علماء دا جڑا مقام ہے نا، عابدین اور علماء، عبادت کرن والا اور علم پڑھن والا۔ امام شافعی رحمت اللہ تعالی علیہ، امام محمد رحمت اللہ تعالی علیہ ملاقات ہوئی، رات گزارن دا موقع ملیا، امام محمد آپ دے کول آئے، جدو رات ہوئی نا عشاء تو بعد امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ بڑے عابد بھی سن، مصلی تے کھڑے ہو کے رب دی عبادت کرن لگ گئے۔ امام محمد رحمت اللہ تعالی علیہ شاگرد کنہ دے نے؟ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ۔ امام صاحب دا نام کوئی چھوٹا نام نہیں ہے، امام صاحب دی جڑی آپ دا تعارف ہے وہ اس تو ہی بڑا ہے۔ دیکھو نا کہ امام محمد، امام ابو یوسف، داؤد تائی اور فضیل بن عیاض ورگے آپ دے تلامذہ اور آپ دے شاگرد نے، اس تو بڑا ہور کیڑا مقام جنہ دے تلامذہ اور جنہ دے شاگرداں دا اتنا بڑا مقام ہوئے۔ امام محمد رحمت اللہ تعالی علیہ نے، امام شافعی مصلی تے کھڑے ہو گئے تو امام صاحب چار پئی تے لیٹ گئے، ساری رات گزری، امام صاحب مصلی تے کھڑے ہو کے نماز پڑھتے رہنے، امام محمد چار پئی تے لیٹے رہنے۔ امام شافعی رحمت اللہ تعالی علیہ دے دل دے اندر خیال آیا کہ ایڈا وڈا امام ہے پھر بھی عشاء پڑھ کے ستا پیا ہے۔ امام شافعی عبادت کرتے رہنے، جدوں تہجد دا ویلا ہویا ہے امام محمد رحمت اللہ تعالی علیہ چار پئی تو اٹھے نے، وضو نہیں کیتا بلکہ سیدھا ہی مصلی تے جا کے کھڑے ہو گئے نے۔ امام شافعی رحمت اللہ تعالی علیہ نے سوال کیتا، حضور ساری رات ہی ستے رہے ہو پھر وضو ہی نہیں کیتا، مصلی تے کھڑے ہو گئے ہو؟ امام محمد رحمت اللہ تعالی علیہ نے بڑا ہی پیارا جواب دیتا، آپ نے فرمایا امام شافعی بے شک تسی مصلی تے کھڑے ہو کے رب دی عبادت کرتے رہے ہو، تسی بھی جاگ دے رہے ہو، میں بھی جاگ دا رہا ہوں۔ کہنے لگے حضور او کیویں؟ آپ نے فرمایا تسی کھڑے ہو کے عبادت کرتے رہے ہو، میں چار پئی تے لیٹ کے نبی دی شریعت دا 1000 مسئلہ اخذ کر لیا، تسی اپنے واسطے جاگ دے رہے ہو، میں کملی والے دی امت واسطے جاگ دا رہا، تسی اپنے واسطے، میں کملی والے دی امت واسطے۔ ہائے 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 سبحان اللہ۔ او ابو ذر دی حدیث یاد آگی رضی اللہ تعالیٰ عنہ، نبی کریم علیہ الصلوۃ والسلام
نے ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا میں ابو ذر جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، فرمایا جیڑا بندہ قرآن دی تعلیم وچوں اللہ دی کتاب وچوں صبح صبح ایک آیت دی تعلیم حاصل کردا ہے، اے جڑے درس قرآن وچ بیندے ہو اے تسی بڑے خوش نصیب رب کعبہ دی عزت دی قسم، جڑا ایک آیت دی تعلیم حاصل کردا ہے نا، حضور نے فرمایا وہ انجے جی میں انہیں ساری رات دے وچ 100 رکعت نفل پڑھیا ہوئے، 100 رکعت تے اپنا 2 پڑھن نو دل نہیں کردا، ہائے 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 100 رکعت نفل، اور فرمایا جن نے اللہ دے کلام وچوں ایک باب دی تعلیم حاصل کیتی ہوئے، ایک چیپٹر دی تعلیم حاصل کیتی ہوئے، کملی والے نے فرمایا وہ اس طرح میں جن میں انہیں ایک رات دے اندر 1000 نفل پڑھیا ہوئے۔ اے وے علم دا مقام اور اے وے علماء دا مقام۔ حاضرین محترم، نعمان بن ثابت رضی اللہ تعالی عنہ آپ کوئی معمولی ہستی نہیں نے اور کوئی معمولی شخصیت نہیں نے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کہندے نے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر بیٹھے سن، اے او ہستی نے جنہاں دی آمد تو پہلے ہی بشارتاں لبیاں نے۔ پڑھیے قرآن اللہ دا، اچھی بولو اچھی۔ اللہ تبارک و تعالیٰ نے آیت نازل فرمائی وآخرین منہم لما یلحقوا بہم۔ سورہ جمعہ دی آیت جدو نازل ہوئی، ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اسی کملی والے دی بارگاہ دے اندر بیٹھے سان، جدو اے آیت نازل ہوئی اسی آپ نبی کریم علیہ السلام دی بارگاہ دے اندر عرض کی تھی کملی والے اس آیت دے اندر جنہ لوگاں دا ذکر کیتا جا رہا ہے کہ او بعد دے اندر آن گے، او علم والے آن گے، کملی والے اس آیت مراد کیڑے لوگ نے؟ میرے مصطفیٰ کریمہ علیہ السلام نے اپنے صحابہ دے اندر نظر دوڑائی، ویکھیا کہ سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ موجود نے، کملی والے نے انہاں دے کندھیاں تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے میرے مصطفیٰ نے فرمایا اے دی نسل دے وچوں ایک اے لوگ پیدا ہون گے جڑے اونجے سریا تو بھی ایمان حاصل کر لین گے، یعنی اگر ستاریاں تک بھی ایمان پہنچدا ہے او ستاریاں کول بھی جا کے ایمان لے آون گے، علم حاصل کر لون گے۔ میرے مصطفیٰ نے بشارت دیتی، اور امام اعظم ابو حنیفہ حضرت سلمان فارسی دی نسل دے وچوں میرے مصطفیٰ نے پہلے ہی بشارت دے دیتی۔ آج دوسری حدیث پیش کر دینا، حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ روایت کر دینے، میرے مصطفیٰ کریم علیہ السلام نے فرمایا میرے کل جبریل امین آئے نے، جبریل امین آ کے کہنے لگے نے کملی والے ایک گندم دا ڈھیرے ہوئے او دے اتے حضرت لقمان علیہ السلام بیٹھے ہوں اور حکمت و دنائی دیا گلا کر رہے ہوں۔ میرے مصطفیٰ نے فرمایا جبریل دس کی کہنا چاہنا ہے؟ عرض کی تھی کملی والے وہ ایک ایک دانا کر کے اس گندم دے ڈھیر دا گن دے بھی جامن، نالے حکمت و دنائی دیا گلا بھی کر دے جامن۔ سونے گندم دا ڈھیر تے ختم ہو جائے گا لیکن لقمان دی تنائی والیاں گلاں ختم نہیں ہون گے۔ جبریل امین علیہ السلام گل کر کے چلے گئے، میرے مصطفیٰ کریم علیہ السلام دے قلب اطہر دے رشک پیدا ہویا۔ اے داؤد علیہ السلام دا امتی ہے جدا مقام تے جدی فضیلت ہے کہ گندم دا ڈھیرے ہوئے حکمت دنائی دیاں گلا بھی کر دے ہون، نال گنتی بھی کر رہے ہون، ڈھیر تے ختم ہو سکتا ہے مگر انہاں دی حکمت دنائی دیاں گلا ختم نہیں ہو سکدیاں۔ جویں رشک پیدا ہویا جبریل واپس آ گیا، عرض کرتے نے کملی والے ہائے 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 اللہ اپنے محبوبہ نو کدوں پریشان ویکھ سکدا ہے؟ کملی والے تواڈے دل تے رشک پیدا ہوئے اللہ کدوں ایویں رہ سکدا ہے؟ اللہ نے فرمایا جبریلا دوڑ میرے محبوب دی بارگاہ دے اندر پیغام لے کے جا تے نالے کہ محبوبہ پریشان نہ ہو، اے داؤد علیہ السلام دا امتی لقمان
جڑا گندم دا ڈھیر گندا ہے علم تے حکمت دیاں دنائی ہوئی گلاں کردا ہے ڈھیر ختم ہو جائے گا لیکن او دیاں گلاں ختم نہیں ہون گیاں کملی والے تہاڈی امت اندر اللہ نے ایک نعمان بھیجنا ایک نعمان بھیجنا ہے او گندم دا ایک ڈھیر نہیں کئی ڈھیر بھی ہون ادھر نعمان تہاڈی شریعت دیاں اللہ دی کتاب دیاں مسائل فقہ دے مسائل بیان کرتے جاون گندم دے ڈھیر دے دانے گنتی کر دے جاون کملی والے کئی ڈھیر گندم دے ختم ہو سکتے لیکن نعمان دے علم تے فقہ دیاں گلاں ختم نہیں ہو سکتے نعمان دے علم اور حکمت دیاں گلاں فقاہت دیاں گلاں ختم نہیں ہو سکدیاں ہائے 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 اے مقام نعمان بن ثابت دا مولا علی پاک دی بارگاہ دے اندر نا آپ دے دادا جی انہاں دا نام پہلے سی زوتا بعد اندر انہاں دا نام بھی نعمان رکھیا گیا اور پھر انہاں دے نام نعمان تے ہی آپ دے پوتے دا نام نعمان رکھیا گیا جنہاں نو امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ کہندے نے سبحان اللہ لے کے مولا علی پاک دی بارگاہ چ آگے حضرت ثابت نو آپ دے بابا نو جدو آئے نا آ کے کہندے نے مولا علی شیر خدا نو رضی اللہ تعالی عنہ مولا کائنات نو حضور اے میرا پتر دعا نہیں کرتے ہوئے دے واسطے قربان جائیے آپ دی نگاہ ولایت کتھے تک ویکھ رہی سی عموماً بچے نو لے کے جائیے نا حضور دے واسطے دعا کر دیو تے دعا کرن والا کدی اس بچے دے بچیاں دی دعا اونچی بولو نہیں کردا کیونکہ دعا او تے بچہ ہے نا تے بچے واسطے دعا کیتی جائے گی نا دعا دین والا او دے بچیاں دی اگے دعا نہیں کرے گا مولا علی کائنات نے جب دعا کیتی نا فرمایا یا اللہ اینو بھی برکتاں عطا فرما ایدی اولاد نو بھی برکتاں عطا فرما اینو بھی برکتاں دے دیاں اولاد نو بھی برکتاں دے اسماعیل بن حماد رحمت اللہ تعالی علیہ آپ دے خاندان دے وچوں نے اور لکھ دے نے اور کہندے نے اسی سمجھ دیں اور ساڈا یقین ہے وے کہ میرے دادا جی نعمان بن ثابت دے کول اے جڑی برکت ہے جڑا فیضان علم دا اے مولا علی پاک دی دعا دا اثر ہے اے مولا علی پاک دی دعا دا اثر سنیے 800 آپ دے تلامذہ نے 800 کتنے آپ دے شاگرد نے جنہاں وچوں 50 شاگرد آپ دے ایسے نے جڑے وقت دے چیف جسٹس رہے نے وقت دے اچھا چیف جسٹس کنوں آدن والا جی میں سپریم کورٹ دا چیف جسٹس ہوندا ہے سب تو بڑا جج امام صاحب دے تلامذہ نے مقام حاصل سی کہ آپ دے 50 تلامذہ شاگرد ایسے سن جڑے وقت دے چیف جسٹس رہے نے سبحان اللہ اور امام صاحب آپ دے علم دا کیا ہی کہنا کہ جدوں آپ دا اس میں گرامی آندا ہے نا تے بڑے بڑے اہل حکمت اہل دانش انہاں دے سر ادب دے نال جھک جاندے نے اے امام صاحب دے علم دا مقام ہے وے حاضرین محترم امام صاحب بڑے خوددار طبیعت دے مالک سن ایک دفعہ نا منصور بادشاہ وقت دا آپ دی بارگاہ چونے نا کئی دینار درہم بھیجے کہنے لگا جی قبول کر لو امام صاحب نے کہا جی میں قبول نہیں کرنے وہ کیوں نے بھیجے اس واسطے بھیجے سن کہ امام صاحب جڑی اہل بیت دی حمایت کر دینے نا اے حمایت چھڑ دیں گے لیکن انہوں نہیں سی پتا ابو حنیفہ نعمان بن ثابت دنیا تو ٹرت سکتا ہے لیکن کدی اہل بیت دی حمایت کرنا نہیں چھڑ سکتا یہ وقت سی نا اس وقت دے اندر عباسی اور امیہ خلیفہ جڑے سن یہ اہل بیت نو بڑا تنگ کر دے سن اللہ اکبر کہنے لگے جی میں قبول نہیں کرنے انہیں کہا جی کیوں نہیں کرنے انہیں سختی کی تھی نا تو امام صاحب کہنے لگے یار میں کوئی تیرا سپاہی تھوڑا ہاں جنہوں تو وظیفہ دے گا یا کوئی میں فقیر تھوڑا ہی ہاں جنہوں تو نظرانہ پیش کرے گا میں نے تو اللہ پاک نے بڑا کچھ عطا فرمایا ہے میں نہیں لینا لونا لے جا اپنا نظرانہ واپس امام صاحب نے جیل بھی کٹی امام صاحب نے کوڑے بھی لائے گئے لیکن امام صاحب پھر بھی حق تے ڈٹے رہے اے جڑی ساڈے کول اسی حق دیاں گلاں بیٹھ کے کردے نا ممبراں تے حق دی گل کردے ہیں ناموس رسالت دی گل کردے ہیں ختم نبوت دی گل کردے ہیں اے اسی اس واسطے کردے ہیں کیونکہ اسی امام اعظم دے منن والے ہیں
یہ اسی اس واسطے کردے ہاں کیونکہ ساڑھے کلوں فکر ہے تے آلہ حضرت دیئے فضل حق خیر آبادی دیئے ساڑھے کل اونا لوگاں دی فکر ہے ساڑھے کل مجدد پاک دی فکر ہے اسی ممبران تے بے کے ختم نبوت دی ناموس رسالت دی گل کیوں نہ کریے اسی حق دی گل کیوں نہ کریے کیونکہ ساڑھے بزرگاں دا عالم ایسی امام اعظم نے بڑیاں تکلیفاں جلیاں اور خودداری دا اتنا عالم سی کہنے لگے کہ میں کوئی غریب تے فقیر نہیں جنہوں تو نظرانے پیش کرے میں نے اللہ نے بڑا کچھ عطا فرمایا اور سنیے امام صاحب دی فیکٹری سی ریشم دے کپڑے بنان والی امام صاحب اپنے زمانے دے اندر او سوٹ پاؤندے سن جڑا وقت دے بعد شاہ نو بھی نصیب نہیں سی ہوندا اور روایت اندر ہوتا ہے کہ 70 تو زائد دکانہ امام صاحب ہی سن 70 تو زائد دکانہ اور امام صاحب دا حال اے سی کہ امام صاحب نے اگر کسی کو قرضہ لینا ہوتا سی نا ایک دفعہ نا ایک بچی دا کھکڑی کھان نو دل کیتا تے باپ نو کہنے لگی ابا جی میں نو ذرا کھکڑی نہیں لیا کے دین دے بازار دے وچوں جویں پھیری والے اکثر لنگ دینے نا تے باپ کہنے لگا پترا میں تے بڑا کمزور ہاں کول پیسے نہیں لیکن جدو بیٹیاں کہہ دیں تے پھر رہا نہیں جاندا کہنے لگے اچھا تینوں لیا کے دینا وا باہر نکلیا اجے گلی دی نکر مڑے یہ اگوں امام صاحب آ رہے سن انہیں امام صاحب دا قرضہ دینا سی امام صاحب اتنے دیانتدار ایماندار سن کہ لوگ کروڑاں دی امانتاں آپ دے کل رکھ دے ہوندے سن جدو نکلیا نا تو امام صاحب اگوں آ رہے سن انہوں نے ویکھیا نا جڑا بندہ چور ہوئے نا تو پھر چھپن دی کوشش کر رہا ہے انہیں امام صاحب دے پیسے دینے سن ویکھدا کہ امام صاحب اگے انہیں اکھ کترائی تے دوسری گلی ہو گیا امام صاحب نے بڑا کھٹکیا کہ یار میرے تو ڈر دے بجیا کیوں ہیں ہائے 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 اتنے زہد اتنے تقوی والے امام صاحب آپ دی سیرت نو ویکھ پھر آپ دے علم دا مقام دیکھ امام صاحب نہ پیچھے پیچھے دوڑ پیا آپ نے کسی جگہ تے جا کے انہوں پکڑ لیا تے کہنے لگے تم بجیا کیوں ہیں رو پیا کہنے لگے حضور کی کرا توڑے پیسے دینے تو انہوں ویکھ کے شرم آئی میں لکن دی کوشش کی تھی امام صاحب نے اکھاں وچ آنسو آ گئے کہنے لگا آپ نے فرمایا کرن کی جا رہے ہیں سکندہ جی بچی نے ضد کی تھی کھکڑی کھان دی کول پیسے نہیں سن میں لے کے دین واسطے چلو دا دل رکھن واسطے باہر نکل پیا اگوں تسی مل گئے شرم آئی میں رستہ تبدیل کر لیا رب کعبہ دی عزت دی قسم امام صاحب ڈھائیں مار کے رون لگ گئے کہنے لگے پہلے تو تم انہوں معاف کر ہائے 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 پہلے تو تم انہوں معاف کر کہ میری وجہ تو تینوں تکلیف پہنچی ہے میری وجہ تو تینوں تکلیف پہنچی تو پہلے میں نے معاف کر کہنے لگا امام صاحب میں توڑے پیسے آپ نے فرمایا جا میں تینوں پیسے بھی معاف کیتے امام صاحب نے جس کو قرض لینا ہوندا سی امام صاحب اس دی دیوار دے سائے وچ کھڑے نہیں سی ہوندے کدھر سود دے اندر شامل نہ ہو جائے اور امام صاحب دا اپنا ہی حال سی آپ نے ایک جگہ تو گزر رہے سن بارش ہوئی نا تے کیچڑ ہو جائے کچیاں گلیاں دے وچ زیادہ امام صاحب دی چپل دے نال کیچڑ اچھلیا وہ یہودی دی دیوار سی تے جا لگیا امام صاحب پریشان ہو گئے کہنے لگے یار اگر میں کیچڑ اتارے دیوار دے سارا ستیا ناس ہو گیا تے کیچڑ نہ لبڑ گئی خراب ہو گئی ہے تے بھڑی لگے گی امام صاحب ہن نا انہوں کھرچن دی کوشش کرن لگے تے جدوں کھرچن لگے تے ذہن وچ آیا کہ تے دیوار ساری خراب ہو جانی ہے اس سوچ بچار دے اندر کھڑے نے تے یہودی باہر آیا انہیں کہا حضور خیر دے ہے تو انہوں آپ نے فرمایا یار میں پریشانی دے اندر تو حل نہیں کر سکتا کہنے لگے حضور کیویں دی پریشانی آپ نے فرمایا پریشانی ہے وے اے میرے کول کیچڑ اچھ رہا ہے تیری دیوار تے لگ گیا ہے تے میں چاہنا میں کہ صاف نہ کیتی تے اے ایسے طرح بھڑی لگے گی تے میں چاہنا میں کہ انہوں صاف کراں لیکن تیری دیوار دا نقصان ہوندا ہے انہیں کہا حضور اے دیکھو مقام دیکھو انہیں کہا جی دیوار آپ پہ صاف ہوندی رہے گی پہلے کلمہ پڑھا کے میرا دل نہیں صاف کر رہے پہلے کلمہ پڑھا کے میرا دل صاف کر دیو دیوار آپ پہ ہی صاف ہوندی رہے گی ہائے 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 تقوی دا عالم میں بے امام صاحب اکثر رات انہوں نے اٹھ کے روندے سن فجر تہجد دا ٹائم ہوتا سی نا ایک شخص کہندا ہے میں امام صاحب نو ملن واسطے گیا تہجد دا ٹائم ہے میں گیا تو نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ نے اپنی سفید داڑھی دے وچ ہاتھ پائے نے اور کہندے نے مولا مینوں کسی چیز تے مان کوئی نہیں کہ میں بخشا جاواں مولا تو مہربانی کری قیامت والے دن اے دیکھی نا تیرے محبوب نے آکھیا رب چٹیاں داڑیاں دا بھی حیا کرے گا مولا میرے عملہ وال نہ ویکھی
اے نعمان دی چٹی داڑھی ویکھ کے ہی معاف کر دی تے بخش دی. اے انہیں دے تقوی دا زہد دا عالم سی، ورا دا عالم سی کہ اتنا کچھ ہوندے ہون دے باوجود بھی رب دی بارگاہ چ ڈرن والے سن. سبحان اللہ. امام صاحب دا علمی مقام کیا ہی کہنے. امام صاحب نے جدو تعلیم حاصل کر لی نا تو امام صاحب نو پتہ چلیا کہ علم تے پڑھ لیا ہے لیکن علم نو سنبھالا دین واسطے کسے مرشد دی لوڑ ہوندی ہے. اسی جڑے مرشداں کول جا کے بیعت کردے ہیں نا، پیرانے عظام دے کولو، اللہ دے نیک ولیاں کولو، بندیاں کولو جا کے انہاں دے ہاتھ تے بیعت کردے ہیں، اس وجہ تو کردے ہیں کہ ساری روحانی طور تے رہنمائی ہو جائے. امام صاحب کہنے لگے علم ظاہری تے پڑھ لیا ہے، ان روحانیت دا علم بھی پڑھنا چاہیے. اور امام صاحب نے خود فرمایا اگر 2 سال میں امام جعفر الصادق رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ نہ گزاردا تو نعمان ہلاک ہو جاندا. ہائے ہائے ہائے، اگر نہ گزاردا تے ہلاک ہو جاندا. او سلطان العارفین نے قلم اٹھایا، آ فرماندے نے اللہ پڑھیو پڑھ حافظ ہویو پر گیا نہ حجاب پردہ اللہ پڑھیو پڑھ حافظ ہویو پر گیا نہ حجاب پردہ پڑھ پڑھ علم اوے فاضل ہویو پر طالب ہویو زردہ لکھ ہزار کتاب پڑھی پر ظالم نفس نہ مردہ. امام صاحب نے دسیا میں امام جعفر صادق دی بارگاہ دے اندر کیوں گیا؟ کیونکہ ظاہری علم تے پڑھ لے سن، روحانی تے باطنی علم دی لوڑ ہے. سلطان العارفین سمجھانا چاہتے ہیں لکھ ہزار کتاب پڑھیا پر ظالم نفس نہ مردہ. سلطان العارفین دستے نے باج فقیرہ باج فقیرہ وہ کسے نہیں ماریا کیونکہ باہو ایو چور اندر دا ہائے ہائے ہائے. باج فقیرہ کسے نہیں ماریا، باہو ایو چور اندر دا ہو. ایو تے اندر بیٹھے جڑا مردہ نہیں، اینو تے مارنا ہے نا. امام صاحب دی بارگاہ دے اندر، امام جعفر صادق دی بارگاہ دے اندر جا کے دسیا لوگو اگر نعمان نے 2 سال امام دے کول نہ گزارے ہوندے تے ہلاک ہو جاندے. اچھا آخری گل اے فقہ ہے کہ اسی امام صاحب دی فقہ تے عمل کردے ہیں. اے فقہ ہے کہ اے فقہ ہے وے قرآن اور حدیث دے نچوڑ دے وچوں مسائل نو اخذ کرنا. دیکھو نا ائمہ محدثین نے احادیث جمع کر دیتی ہیں، انہوں نے احادیث لکھ دیتی ہیں. احادیث لکھ کے انہوں نے آکھیا کہ بھئی اسی حدیثاں جمع کر دیتی ہیں نے، اسی حدیثاں اسی مسائل دے سپیشلسٹ نہیں. اگر مسئلہ سمجھنا ہی امام شافعی دے کول چلا جا، اگر مسئلہ سمجھنا ہی تو امام احمد بن حنبل کول چلا جا، امام مالک کول چلا جا، اور اگر مسئلہ سمجھنا ہی تو امام اعظم ابو حنیفہ دے کول چلا جا. انہاں کول چلا جا، او مسائل سمجھان گے، او سپیشلسٹ نے مسائل سمجھان دے وچ. یہ فقہ ہے کہ ایک مسئلہ آ گیا، اس مسئلے نو قرآن اور حدیث دے وچوں تلاش کر کے استدلال پیش کرنا. سبحان اللہ. حضرت معاذ رضی اللہ تعالی عنہ جدو جان لگے نا تے کملی والے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا معاذ تینوں بھیج رہا ہاں، دس تیرے سامنے اگر کوئی مسئلہ آئے تے کیویں حل کریں گا؟ کہنے لگے حضور اللہ دی کتاب وچوں تلاش کریں گا کراں گا.
حضور نے فرمایا نہ ملیا پھر سنیا تواڈے فرمانہ وچوں تلاش کراں گا. حضور نے فرمایا نہ ملیا پھر سبحان اللہ اینو کہندے فقہ. کہن لگے حضور کتاب اللہ نو بھی سامنے رکھاں گا تہاڈیاں حدیثاں نو بھی سامنے رکھ کے اپنا استدلال پیش کراں گا. اے تے فقہ نا کہ اگر کوئی مسئلہ نہیں قرآن وچوں مل رہا حدیث وچوں نہیں مل رہا تے قرآن و حدیث نے وچوں استدلال پیش کیتا جائے گا. سلیمان بن مہران الاعمش رضی اللہ تعالی عنہ آپ بڑے بڑے حدیث دے امام نے. آپ دی بارگاہ چ نا امام اعظم بھی بیٹھے سن. سبحان اللہ. ایک سوال پوچھن والا آیا انہیں سوال کیتا آپ نے فرمایا نعمان ادا جواب دے. اے دسن لگیا کہ امام صاحب دا علمی مقام کی ہے اور کس چیز اندر اللہ نے آپ نے مہارت عطا فرمائی سی. آپ نے فرمایا نعمان سوال دا جواب دے. آپ نے فوراً ہی سوال دا جواب دیتا فتویٰ جاری کر دیتا. الاعمش رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے نعمان کتھوں دیتا کہن لگے حضور جڑی تسی حدیث پڑھائی سی میں اسے حدیث دے وچوں دیتا. کہن لگے کیڑی حدیث؟ آپ نے فرمایا حضور جڑی فلاں موقع تے تسی فلاں حدیث سکھائی سی میں او دے وچوں استدلال پیش کیتا ہے. الاعمش رضی اللہ تعالیٰ عنہ نے بڑے خوبصورت جملے آکھے بڑی خوبصورت گل کیتی. کہنے لگے نے انتم الاطباء ونحن صیادلہ. ہائے ہائے کہنے لگے نعمان دوائیاں اکٹھیاں کرن والے اسیاں مریض نو کیڑی دینی ہے اے تانوں پتا. ہائے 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 دوائیاں اکٹھے کرن والے اسی طبیب نو پتا مریض نو کیڑی دینی ہے. ہائے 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 اے آپ دا علمی مقام. حاضرین محترم آپ دی سیرت اگر گلاں کردے جائیے آپ دے علمی مقام تے وقت